خان دا پوترا تگودار خان بسترے چان نال کدی نہیں اسلام پہلے، میری گل یاد رکھنا، لوٹے چھوٹے نال کدی نہیں پہلے 30 لاکھ دا اجتماع ہوئے تو بندہ ایک بھی کام دا وچ کوئی نہ ہو، سمجھ آئی نا؟ او تگودار خان ہلاکو خان دا پوتا، رسول اللہ نے فرمایا جدے پیچھے حضور دا ہاتھ ہوئے وہ تبلیغ کامیاب ہوگی۔ حضور نے فرمایا جاؤ انہوں کلمہ پڑھاؤ۔ وہ قادری فقیر ٹر گیا، تو جدوں تگودار خان دے دروازے تے پہنچیا نا تو وہ شکار کھیل کے آ رہا ہے، شکاری کتے نال۔ انہیں ایک فقیر نو اپنے دروازے تے ویکھیا تے پوچھن لگا، او فقیرا تیری داڑھی چنگی یا میرے کتے دی دم چنگی؟ یہ استغفر اللہ پڑھن دی کوئی نہیں، لو تو کافر ہیں، دے نزدیک تے حضور دی دیکھتے نہ پہ جو کچھ بکواس کر رہے ہیں انگریز، انہاں دی نزدیک کی وہ تو بغیرت جو ہے، انہاں دی گل ہی کوئی نہیں۔ وہ فقیر چونکہ حضور نے بھیجے سی غصے چ نہیں آئے، انہاں کہا بھائی اے تو دا مالک ہے کتے دا تے میرا بھی ایک مالک ہے، جے کتا تینوں راضی کرے تے میں اپنے مالک نو راضی نہ کر سکاں تے پھر تے میری داڑھی بری تے تیرے کتے دی دم چنگی، جے میں اپنے مالک نو راضی کر لواں تے پھر میری داڑھی تیرے کتے دی دم نالوں چنگی۔ اے ہن تبلیغ دا انداز ہے، اے ہن لوٹے بسترا دا کوئی نہیں، 6 مہینے دے چلے دی گل۔ ایک گل فقیر کیتی، وہ متاثر ہویا، اپنے کول مہمان ٹھہرایا، انہیں کلمہ پڑھ لیا، کلمہ پڑھ لیا۔ انہیں کہا جناب تسی پھر آنا، میں سارے تاتاری ہیں، انہاں نو منانا بڑا اوکھا ہے، تسی پھر آنا، میں سارے نو منا رکھاں گا۔ آپ فوت ہون لگے تو انہاں دا بیٹا، آپ نے انہوں فرمایا یار وہ جانا تگودار خان کول تے انہوں کہنا بھائی میرے ابا جی دے فوت ہو گئے تے اپنا وعدہ لے کے جاؤ۔ اور جب انہوں نے بیٹے پہنچے تے تگودار خان کہنے لگا سارے تاتاری مسلمان ہو گئے، ایک جرنیل مسلمان نہیں ہوندا۔ وہ کہندا میں طاقت تے یقین رکھدا تے جس فقیر نے تینوں گمراہ کیتا ہے وہ فقیر تاتاری پہلوان نہ کشتی کرے۔ انہوں نے فرمایا ٹھیک ہے اعلان کر دو، میں کشتی کرنے واسطے تیار۔ وہ تگودار خان کہنے لگا حضور کتھے تاتاری پہلوان ہاتھی دی طرح، تسی سکے ہوئے فقیر ہو، تساں کی مکا؟ فرمایا تو اعلان تے کر پاگل، تینوں اس گل نال کی لگے؟ اور جدو اعلان ہو گیا تو میدان لگیا، لوگوں نے ایک تماشا عجیب ویکھیا، بھائی ایک سکا جہا فقیر داخل ہویا، دوسری طرف ہاتھی دی طرح انج پہلوان داخل ہویا۔ ہن وہ جڑی طاقت ہے نا، رب فرمایا حدیث قدسی بھائی فقیر دے ہتھاں وچ میری طاقت ہوندی۔ اور جدوں فقیر نے اگے ود کے تاتاری دے منہ تے چنڈ ماری، وہ ڈہ پیا تھلے تے سارے تاتاری مسلمان ہو گئے۔ کتنے لاکھ دا اجتماع ہویا اوتھے۔ یہ تے سازش ہے اسلام دے خلاف نا، یہ سازش 30 لاکھ کا اجتماع ہو رہا ہے۔ کہڑے مسلمان ہو گئے؟ اقبال بولیا، کہندا ہے آیا فتنہ تاتار کے افسانے سے اور پاسباں مل گئے کعبے کو صنم خانے سے۔ یہ طاقتیں جڑیاں اسلام دیاں، یہ حضور دی غلامی دیاں طاقتاں۔ خالد بن ولید 40,000 لشکر دے وچ 10 بندے لے کے وڑ گئے، بلکہ 60,000 دے لشکر وچ 10 بندے لے کے وڑ گئے تے پھس گئے۔ تے جدوں پھسے نا تے امام الانبیاء پھر حضرت ابو عبیدہ بن جراح دی خواب وچ آئے، وہ ستے ہوئے سن۔ فرمایا ابو عبیدہ تو ایتھے ستیا، خالد تے پھس گیا۔ تے ابو عبیدہ بن جراح اتھوں دوڑے، اگے ویکھیا تے گھڑ سوار بندہ بڑی تیزی نال انہاں دے کولوں گزریا۔ ابو عبیدہ بن جراح فرمایا اس نو نپو یہ کون ہے، جاسوس ہو سکنا۔ انہوں نے پورا زور لایا لیکن وہ سپہ سالار پکڑیا نہ گیا۔ آپ نے فرمایا اگر یہ مسلمان ہے تو اللہ رسول دا واسطہ دے ہوئے رک جائے گا۔ اور جب رکیا تو خالد بن ولید قریب، حضرت ابو عبیدہ بن جراح قریب گئے، انہیں نقاب پایا تھا۔ آپ نے فرمایا تو کون ہے؟ انہوں نے کہا جی میں خالد بن ولید دی بیوی خولا۔ انہوں نے کہا تینوں کی ہویا، اسی کوئی مرد مر گئے جنگ کرن واسطے؟ انہوں نے کہا نہیں یہ گل نہیں، آج خالد بن ولید دی جڑی ٹوپی ہے نا جہدے حضور دے وال ہے وہ گھر رہ گئی، تے میں کہ آج خالد نو فتح نہیں ہو سکتی کیونکہ حضور دے والا والی ٹوپی کوئی نہیں۔ تے یار یہ کیوں جی گلاں ہیں؟ وہ صحابہ دا عقیدہ کیا ہے بھائی وہ ٹوپی جہدے وچ رسول اللہ دے والن اودیاں برکتاں نال سانو اللہ فتح دیندا۔ جس مسلمانہ نے جدو اپنے نبی نو متنازع بنا دیتا ہے انہوں نے برکتاں کتے ہونی جی؟ خالد بن ولید جنہوں حضور نے سیف اللہ کیا وہ بھی حضور دے ٹوپی دے محتاج ہیں والاں دے، تے تو نبی دا محتاج کوئی نہ، تو کہنا میں نے لوڑ ہی کوئی نہیں، سلام بھی تو پڑھنا تن تکلیف ہے، درود و سلام بھی پڑھنا، محفل میلاد منانا،
یہ ساریاں گلاں تو نبی دے بارے کوئی نہ کرے تے تینوں دنیا تے اللہ عزت دے وے، یہ کدی نہیں ہو سکتا، یہ نہیں ہوئے گا کدی بھی۔ اگر اقبال کہندا زاں کے ملت را حیات از عشق اس اور برگو ساز کائنات از عشق اس، اقبال کہندا جو امت مسلمہ دوبارہ زندہ ہونا چاہتی، عزت چاہتی تے حضور دے عشق نال ہی ہوئے گی۔ روح را جز عشق او آرام نیست، عشق او روزیست پورا شام نیست۔ اقبال کہندا روح ہوئے بلالی، ڈاکٹر ذاکر والی روح نہ ہوئے، ڈاکٹر اسرار والی روح نہ ہوئے۔ ساری زندگی سانو دسن ایک بھی محبت رسول تے کسے تقریر کیتی ہوئے، قرآن کوئی نہیں، وہ حضور دیاں شانہ کوئی نہیں قرآن و حدیث ہے جی بڑا قرآن پڑھدا، میں کہو کیڑا قرآن پڑھدا؟ قرآن تے پڑھیا امام اعظم ابو حنیفہ جڑے حج تے گئے تے 11ویں دن رخصت پوچھیا، فرمایا میں جانا چاہتا، علماء آگے آ گئے، انہاں کہا حضور اجے تے اسی مسئلے پوچھنے ہیں تواڈے تو تسی کدھر جانا ہے؟ فرمایا یار میری طبی مجبوری ہے، میں مدینہ پاک چھوڑنا ہے۔ علماء نے پوچھا جی کیوں چھوڑنا ہے؟ فرمایا 11 دن ہو گئے میں حدود مدینہ پیشاب نہیں کیتا۔ اے امام اعظم ابو حنیفہ، امام ابو یوسف فرماندے ہیں جدوں اسی غسل دین لگے نا قرآن انہاں پڑھیا، انہاں قرآن نہیں پڑھیا جنہاں دے مرن تو بعد چہرے بھی نہ وکھائے جان۔ امام ابو یوسف کہندے ہیں جدوں اسی امام صاحب دے کپڑے لائے نا غسل دین واسطے، استاد ہندا امام ابو یوسف دے تے جدوں کپڑے لائے تے پیشانی تے لکھی گئی قرآن دی آیت یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ امام صاحب دی پیشانی تے قرآن نے پڑھیا جی، ہجوم بڑا تھا اس لیے ہم نے چہرہ نہیں دکھایا، وہ چہرہ دیکھنے کے قابل نہیں تھا۔ ہاں امام اعظم کا امام ابو یوسف کہہ دیں جیسے دایاں بازو انج کیتا تے لکھیا ہوئی سی انا لا نضیع اجر من احسن عملا، اور جڑے چنگے عمل کرن اسی انہاں دے ضائع نہیں کردے تے فرماندے جدوں بایاں بازو کھولیا تے لکھیا سی انا کذالک نجزی المحسنین، ہاں جڑے محسن ہیں سانو انہاں نوں اسی طرح بدلہ دیندے ہیں۔ امام ابو یوسف کہندے ہیں جدوں اسی آپ دا کرتا لایا سینے تو تے اوتھے قرآن دی آیت لکھی سی یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم۔ اے لوگن جنہاں قرآن پڑھیا تے اے جڑے ایتھے مدرسے دے ساڈے منڈے انشاءاللہ فارغ ہون گے نا قرآن پڑھیا، حضور دی غلامی تو بغیر کیڑا قرآن ہے جناب؟ اے انہاں قرآن پڑھیا ہے جی، قرآن حضور دی محبت دی گل ہی کوئی نہ کرے زندگی تے کیڑا قرآن ہے بھائی؟ اے پڑھیا پیر میر علی شاہ نے۔ ہن میں جڑی گل کرن لگا کہ حضور دی طاقت پیچھے ہوے تے پھر سارے کام ٹھیک ہو جاندے تے اس تو بغیر تبلیغاں کالے منہ ہی ہوندے رہندے ساری زندگی، دروگا جہنم خاص قسم دی کالا منہ تے چھاندی رہندی۔ سنی جہو جہا رنگ والا ہوے ویکھو مینوں تے کسے دے چہرے تے پریشانی نہیں نظر ہے کوئی پریشان کیوں؟ اس واسطے کہ ساڑھے زبان چو کوئی اے نکل ہی نہیں سکتا اللہ دے پیاریاں دے بارے، اسی جدوں گل کریں گے سونی گل کریں گے۔ میرے منہ چو کوئی سنی تسی یہ جی گل جیڑی صحابہ دے بارے کوئی میں تے اجے تے میں چھڑے بھی نہیں ہیں، بڑیاں وڑیاں گلاں ہن جڑی میں گل کرن لگا پیر میر علی شاہ صاحب وہ آنا ہی نہیں سی، اس کانے نے وہ کانا نہ آیا، سمجھ آئی نا بات؟ جس گڈی دی ایک لائٹ نہ ہوئے وہ تو ویسے چلان ہو جاتا، جس کمینے دی ایک آنکھی کوئی نہیں ہو وہ تو انسانیت بھی جی شمار کوئی نہیں، وہ تو کھوتے نالوں بھی بیڑا، وہ کانا جڑا وہ تو کھوتے نالوں بھی بیڑا، کیونکہ جس کھوتے تے گدے تے حضور سوار ہوندے، حضور نے پوچھا کہ تیری نسل اگے چلنی یا فور کڑو؟ انہیں کہا نہیں جی میری اگے نسل کوئی نہیں چلنی۔ فرمایا کیوں؟ انہیں کہا جی جنہ گدے دی نسل جو میں ہوں نا انہاں تے سارے تے نبی سوار ہوندے رہے، جس یہودی دا میں گدا سی اس نے کئی باری کوشش کی میری کانڈوں تے سوار ہونے دی تے میں ہر واری نو پرت کے تھلے سٹیا۔ اے پرتنے دا لفظ بڑا خاص ہے پنجابی دا، تانوں سمجھ نہیں آنا، وہ اچھل کے سٹے نہ بندے لتاں پچھلیاں چاہ کے نا، انہیں کہا میں ہر واری انہوں پرت کے سٹیا تھلے تو انہیں میں بڑا ماریا، لیکن میں اس نو زبان حال نال کہندا رہا کمینیا تو میری پشت تے سوار نہیں ہونا، میری پشت تے خاتم النبیین نے سوار ہونا ہے۔ حضور نے فرمایا تیری نسل اگے کیوں نہیں چلنی؟ انہیں عرض کی تھی جی اس واسطے کہ تہاڑے بعد نبی آنا کوئی نہیں تے میری نسل اگے چلنی کوئی نہیں، تے کھوتا بھی حضور دے خاتم النبیین ہون دا قائل ہو۔ گو جان دے ہو؟ گو نہیں جان دے؟ ساڑھے اٹک سگو کہندے انہوں وہ لمبی جی، ایک آدمی دیہاتی سوار ہو انہوں شکار کر کے نا کچھ پا کے حضور دی بارگاہ وچ لے آیا، ایویں سامنے سٹی، انہیں کہا جناب سانو عرش دیاں گلاں دا نہیں پتا اور تساں جانو تواڈے رب جانے،
مینو اے پتا ہے گو اگر گواہی دے نا کہ تسی اللہ دے نبی ہو تو پھر میں تانوں نبی مان لواں. حضور وہ کہنے لگا جی اے گواہی دے. حضور نے فرمایا یا دبو من تعبدو, فرمایا اوے گو ذرا بول تو کدی عبادت کر دی. انہیں کہا اللہ زی عرش